رمضان دا مہینہ گزردا ہے روزے دار روزے رکھ دے نے رمضان دا مہینہ گزار دے نے رمضان دے روزے رکھ دے نے روزانہ ایسا وقت آندا ہے افطاری دے ٹائم اللہ بندیاں نو جہنم تو آزاد کر دے نے تے جنت دا داخلہ عطا کر دے نے اللہ اپنے بندیاں نو جنت دیندے نے اللہ اپنے بندیاں نو جہنم تو آزاد کر دے نے تے رمضان دے روزے رکھے میں رمضان دے روزے گزارے نے اینے رمضان دے روزے ایک ایک کر کے گزارے آئے رمضان دے تقاضے پورے کیتے نے ادھروں رمضان گزریا نہیں فرشتے اللہ دے آ جاندے نے اجر نوٹ کرن لگے نے اللہ دے فرشتے اجر نوٹ کرن لگے نے رب پاک کہندے نے میرے فرشتیو نمازاں پڑھے بندہ تے اجر دس دیتا ہے نمازاں پڑھدا ہے کلا پڑھے تے ایک نماز دا ثواب ہے تے جماعت دے نال پڑھے اللہ اینو 27 دا ثواب دے دیندے نے کلا پڑھے ایک نماز جماعت نال پڑھی 27 نمازاں نے نماز دا اجر فرشتیاں نوٹ کر لے آئے اس بندے نے جناب زکاة دیتی زکاة دا اجر فرشتیاں نوٹ کر لے آئے اس بندے نے جناب حج کیتا ہے حج بڑی عبادت ہے حج کردا ہے اجر فرشتیاں نوٹ کر لے آئے جدو رمضان دے روزیاں دی واری آئی ہے تے تھکاوٹ نال چور ہو گیا ہے تھکاوٹاں بڑیاں ہو گئیاں نے اللہ دے فرشتے آ رہے نے تے رب پاک اعلان کر رہے نے میرے او فرشتیو اجر تساں لکھنا اجر تساں نہیں لکھنا الصوم لی وانا اجزی بہی میرے بندے نے روزہ میرے واسطے رکھیا اے بندہ میرے واسطے رمضان دا مہینہ گزاردا ہے میرے بندے نے روزے میرے لئی رکھے نے اینا روزیاں دے سلے بھی اینو میں آپ عطا کراں گا اور اللہ پاک آپ سلے عطا کی کر دے نے رمضان دا مہینہ گزردا ہے رمضان دیاں برکتاں اللہ پاک اپنے بندیاں نو عطا کر دے نے رب العالمین نے فرمایا الصوم لی وانا اجزی بہی میرے بندے نے روزہ میرے لئی رکھے آئے اینے پورا مہینہ گزاریا اللہ دا بندہ تھک گیا ہے ہن تھکاوٹ نال چور ہو گیا ہے رب کہندے نے سلے میں عطا کراں گا اینو رمضان دے روزیاں دے بدلے میں عطا کراں گا اینو رمضان دے روزیاں دے سلے میں عطا کراں گا اے دی زندگی تے رمضان نے رنگ چاڑ دیتا ہے اور رمضان دا رنگ کی ہے آئیے غور کیجئے اللہ پاک دے قرآن دیاں آیتاں تے رب العالمین اعلان کر دے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون اے ایمان والےو مومنو مسلمانو میں تواڈے تے روزے فرض کیتے نے اللہ نے کی کیتا روزے فرض کیتے نے فرمایا میں تواڈے تے بھی فرض کیتے نے تواڈے تو پہلیاں قوماں تے بھی فرض سن اللہ کیوں فرض سن لعلکم تتقون
تاکہ تسی پرہیزگار ہو جاؤ، تاکہ تسی متقی بن جاؤ۔ جدوں تسی متقی بنو گے، جدوں تسی پرہیزگار بنو گے، اللہ دا قرآن اعلان کر رہا ہے جیڑا متقی بن جاندا ہے۔ متقی کون ہے؟ پرہیزگار کون ہے؟ گل واضح کر دیاں، ایتھے بندے نماز پڑھتے نے آندے نے اسی متقی بن گئے ہاں، ایک بندہ روزے رکھدا ہے کہندا میں متقی بن گیا، ایک بندہ عمرہ کرتا ہے کہندا میں متقی بن گیا۔ آئیے غور کیجئے، متقی دی وضاحت کر لیجئے، متقی کون ہے؟ پھر اگلے پوائنٹ تے چلیں گے۔ اللہ متقیاں نو عطا کی کرے گا؟ آج میں تانوں دسنا ہے اللہ پاک نے متقین نو دینا کی ہے۔ اور جڑے تھک گئے تقوی دے اندر ڈوب گئے، جدو بندہ تقوی دے اندر ڈوبدا ہے اللہ جاندا ہے تھک جاندا جے، جدو متقی بندا ہے تھک جاندا ہے۔ اور متقی کون ہے؟ آئیے اللہ دے قرآن دی آیات تے غور کیجئے۔ بسم اللہ الرحمن الرحیم، الف لام میم، ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ کہہ دیو ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ اللہ کہتے ہیں قرآن کتاب کیسی ہے؟ اے بے ریب کتاب ہے، بے عیب کتاب ہے، اے دے اندر شک کوئی نہیں۔ اللہ نے اس قرآن نو متقین واسطے ہدایت بنایا۔ اور متقی کون نے؟ الذین یؤمنون بالغیب، جڑے غیب تے ایمان رکھ دینے۔ ہائے سونے مالکا میں تیرے قرآن دیاں عظمتاں تو قربان جاواں، اے قرآن دیاں ایتاں میرے واسطے دیسی کیوں دے ٹیم دا کام کر دیاں نے۔ ہائے ہائے مینوں یاد آیا مناظر اسلام حافظ عبداللہ صاحب شیخوپوری، کہہ دے رحمت اللہ ہے، ذرا مل کے بولو رحمت اللہ علیہ۔ وجد اندر آونا تے کہنا قرآن دیاں ایتاں مینوں حجاں پیاں مار دیاں نے۔ سن قرآن دیاں ایتاں، الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ پہلا اللہ نے قرآن دی عظمت نو بیان کیتا، نال اللہ نے اعلان فرمایا اے قرآن متقین واسطے ہدایت ہے۔ متقین کون نے؟ رمضان دے روزے رکھے متقی بن جائیے۔ متقی کون نے؟ الذین یؤمنون بالغیب، الذین یؤمنون بالغیب، متقیوں نے جڑے غیب تے ایمان رکھ دینے، متقیوں نے جڑے غیب تے ایمان رکھ دینے۔ الذین یقیمون الصلاۃ ومما رزقناہم ینفقون۔ اے غیب تے ایمان رکھ دینے، غیب دا تقاضا کیے، غیب تے ایمان لے آندا ہے، انہاں دا غیب تے ایمان ہے۔ اذاناں سن دینے سو نہیں رہندے، اذاناں سن دینے بستریاں تے لمے نہیں پے رہندے، اذاناں سن دینے چونک مل کے کھلو نہیں رہندے، اذاناں سن دینے پرے تے پنچایت دیاں گلاں وچ نہیں جے بیندے، اذاناں سن دینے گھر کڑماں دیاں گلاں نہیں جے کر دے، اذاناں سن دینے نواں تے جوائیاں نال لڑائیاں کر دے نہیں کر دے۔ کی کر دینے؟ الذین یقیمون الصلاۃ، نماز قائم کر دینے، جو اللہ نے عطا کیتا ہے مال اندروں اللہ دی راہ اندر خرچ کر دینے۔ پھر فرمایا
اے آ قرآن تے بھی ایمان رکھ دینے، پہلیاں کتاباں تے بھی ایمان رکھ دینے، وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ۔ اور سمجھ آ رہی جے؟ اوہ متے میں کندھاں نوں تے آواز نہیں کردا پیا، ہن مرضی ہے تواڈے سپیکر دی گلا کھچی جائے تے دی مرضی ہے، بقایا میری پوری کوشش ہے تانوں کوئی گل چنگی دس جاواں، انشاءاللہ تانوں مندی گل نہیں دساں گا، اللہ تانوں جزا عطا کرے گا میری گل نوں سن کے جایا جے، اور سنو گے ہن کوئی اٹھ کے نہ جاوے، تھوڑا آواز کراں گا لیکن کوشش کراں گا کام دا کراں۔ آئیے غور کیجیے، اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے، متقین دیاں صفات اللہ نے بیان کی تیاں تے آخر تے جا کے اللہ دا قرآن اعلان کر رہا ہے، اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ متقیوں نے انہاں دے اندر خوبیاں، پھر اللہ نے نتیجے دا اعلان کیتا، رزلٹ اللہ نے عطا کر دیتے، اللہ پاک نے رزلٹ دیتے نے تے کیویں دے دیتے نے، اللہ فرماندے نے رب دی طرفوں ہدایت نے، اے اپنے رب دی ہدایت ہوتے نے، وَأُولَئِکَ جتھے ایسی نہ اگے ہی اوتھے ہی فٹ رہن دیو اینوں، اللہ تانوں جزا عطا کرے۔ اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون۔ اے متقی جڑے نے اے اپنے رب دی ہدایت ہوتے نے، جن نے رمضان گزاریا متقی بنیا، اور متقی بنیا اپنے رب دی ہدایت ہوتے ہوئے، اور متقی کون ہے؟ میرا دل کردا ہے ہن میں تانوں پاک پیغمبر علیہ السلام دا فرمان سنا دیاں، المسلم اخو المسلم، مسلمان مسلمان دا بھائی ہے، مسلمان مسلمان دا ویر ہے، مسلمان مسلمان دا پرا ہے، المسلم اخو المسلم، مسلمان مسلمان دا پرا ہے، مسلمان مسلمان دا کی ہے؟ ویر مسلمان مسلمان دا پرا ہے، لا یظلمہ، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا پھر پرائے میں دے ہندے نے، لا یظلمہ، پرا تے ظلم نہیں کردا، ولا یخذلہ ولا یحترہ، پرا نو ذلیل بھی نہیں کردا، اور پرا نو تحقیر بھی نہیں سمجھدا، اور اے خوبیاں او دے اندر ہون گیاں جدے اندر تقوی ہوئے گا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے سمجھایا کہ یہ تقوی کتھے وے، کیڑی جگہ ہے میرے تیرے جسم دی جدی کیفیت دے بدلن دا نام تقوی ہے۔ آمینہ دلال علیہ السلام فرماندے نے، التقوی ہاں ہونا، اینج کر کے نبی پاک نے اشارہ فرمایا تقوی ایتھے وے، تقوی ایتھے وے، اپنے سینہ پاک تے اشارہ فرمایا، صحابی آندے نے وَيُشِيرُ إِلَىٰ صَدْرِهِ، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اشارہ اپنے سینے وال فرمایا، تقوی ایتھے وے، متقی بن جاؤ، پرہیزگار بن جاؤ، اور متقین واسطے اللہ دا اعلان کیے، وَقِيلَ لِلَّذِينَ اتَّقَوْا، اور رمضان دے روزے رکھ کے تھک جان والے ہو،
تقوی نو حاصل کر دے تھک جان والیو، رشتے داراں نو مناوندے تھک جان والیو، ماں پیو دی سیوا کر دے تھک جان والیو، اور بھیناں بھراواں دے حق دیندے تھک گئے ہو، آؤ ہن اللہ نتیجے بیان کرن لگے جے، پریشان نہیں ہونا۔ وَقِيلَ لِلَّذِينَ اتَّقَوْا مَاذَا أَنزَلَ رَبُّكُمْ، رب متقیاں نو پوچھدا ہے، متقیاں نو سوال کیتا جائے، متقیاں نو پوچھیا جائے، پرہیزگاراں نو سوال ہووے تے پوچھیا جاوے، ماذا انزل ربکم، تواڈے رب نے نازل کی کیتا ہے، تے متقی نہ شکری نہیں کر دے۔ اے نہیں آندے بھوکے مر گئے، اے نہیں آندے سارا سب کچھ تے مولوی کھا گئے روزیاں چ، سانو تے لبا ہی کچھ نہیں، سانو تے بی بی مریم نواز والا آٹا بھی نہیں لبا۔ متقی کی آندے نے، متقی کہندے نے قالوا خیر، ایک کچیاں کلیاں وچ گزارے کر لیندے نے، دہیں دے کنڈے پی کے روجے نہیں جے رکھ دے، افطاری دے دسترخوان دے اتے طرح طرح دیاں روٹیاں نہیں جے، ایتھے لوگ روٹی تو لڑ پئی دے آندے کی نے رمضان دا مہینہ متقی بننا، رمضان دا مہینہ کی بننا، متقی ہو کی بننا، بولو تو صحیح، متقی بننا، بول دے نہیں، لڑے ہو میرے نال، بولو کی بننا، محبت نال بولو ذرا، کی بننا، متقی بننا، پرہیزگار بننا، تے مسیتے چاول آ جان ونڈے جان تے جے برکی نہ لبے تے اوتھے ہی لڑ پئی نے، اسی کہدے متقی ہیں یار، متقی بنیے۔ میں نہیں کہندا تواڈی مسیتے چاولاں تو لڑائی ہوندی ہے، متے ماں چاکھو چنگا راتی مولوی سدیا سی سانو ہی گلاں لاوندا رہیا، میں ہر جگہ تے ایسا چل رہا ہے۔ اور متقی کی کہندا ہے قالوا خیر، متقیاں کیا جاندا ہے تواڈے رب نے کی نازل کیتا ہے، متقی کہندے نے خیر، جو بھی اللہ نے نازل کیتا ہے چنگا نازل کیتا ہے، جو بھی رب نے دیتا ہے چنگا دیتا ہے، رب دا جڑا حکم ہے پورا کرنے چنگا ہے۔ للذین احسنوا فی هذه الدنیا حسنہ، للذین احسنوا فی هذه الدنیا حسنہ، او لوگ جڑے متقی نے، متقی لوگ جڑے نے اے ہی نیکوکار نے، متقی لوگ جڑے نے اے ہوئی نیک نے، اے ہوئی احسان کرن والے نے۔ اللہ کہندے نے انہاں واسطے اس دنیا اندر بھی اچھے بدلے نے، وَلَدَارُ الْآخِرَةِ خَيْرٌ، تے دنیا تو آخرت دے گھر اللہ بڑے چنگے عطا کرے گا، وَلَنِعْمَ دَارُ الْمُتَّقِينَ، اور اللہ پاک نے متقیاں واسطے بڑے بہترین گھر بنائے، اور گھر کیویں دے نے جنات عدن يدخلونها تجری من تحتها الانہار لهم فیہا ما یشاؤون کذالک یجزی اللہ المتقین۔ اللہ کہندے نے اللہ انہاں جنتاں عطا کرے گا، عدن والیاں جنتاں، ہمیشہ والیاں جنتاں، جنہاں دے تھلے نہراں چل دیاں ہون گیاں، جو چاہن گے اللہ عطا فرمائے گا، ایویں ہی اللہ متقین نو بدلے عطا فرمان گے۔ اور متقین کون نے؟ آئی ذرا تڑپ جایا جے اللہ دا قرآن بیان کر دے، پروٹوکول ایتھوں شروع ہون لگے نے، احساس ایتھوں ملن لگے نے، الذین تتوفاہم الملائکۃ طیبین
اے دنیا تو جان لگے نے تے فرشتے آ جاندے نے روحاں پرواز کرن والے فرشتے آ گئے جان کڈن واسطے ملک الموت آ گیا ہے ملک الموت آیا پریشانیاں ڈیرے پا لے بندہ پریشان ہو جاندا ہے تے فرشتے آندے نے تتوفاہم الملائکہ طیبین اے پاک لوگ نے طیب لوگ نے متقین نو اللہ نے تھے طیب آکھیا ہے کی آکھیا ہے طیب آکھیا ہے طیبین دی روح نکلن لگی ہے تے فرشتے کہندے نے سلام علیکم ادخلوا الجنۃ بما کنتم تعملون بندہ پریشان ہو جاندہ ہے بندہ پریشانی دی کیفیت نال دو چارے فرشتے آندے نے پریشان نہ ہو اسے چیز نو اللہ نے قرآن دے ایک اور مقام تے بیان فرمایا ایتھے اللہ نے طیب آکھیا ہے اوتھے اللہ نے ایک اور انداز نال اینا دا تعارف کروایا ہے آئیے دل لگا کے سنیے قرآن دیاں آیات اللہ پاک نے اعلان کیتا ہے ان الذین قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون اے طیب لوگوں نے پاک لوگوں نے بہترین لوگوں نے جنہوں نے ربون اللہ کیا پھر استقامت اختیار کر گئے پھر ڈٹ گئے جیڑی گل کی تھی او دیتے پیرا دے دیتا آکھیا اللہ سونیا تھاڑا تیرے علاوہ حاجت روا بھی کوئی نہیں ساڈا تیرے علاوہ بگڑیاں بنان والا بھی کوئی نہیں ساڈا تیرے سوا ڈوبیاں تارن والا بھی کوئی نہیں مالکا سونیا ساڈا تیرے سوا ڈوبیاں تارن والا کوئی نہ تردیاں نو ڈبون والا کوئی نہ مالکا سونیا اسی تیری من کے رمضان دا مہینہ گزار دیتا اللہ اسی تیری توحید تے پیرے دے دیتے تے رب اعلان کر دے نے اینا تے فرشتیاں دا نزول ہوندا ہے کینا دا نزول ہوندا ہے فرشتیاں دا تتنزل علیہم الملائکہ ملائکہ اینا تے نازل ہوندے نے ملائکہ آکے آندے نے اللہ تخافو تانوں ڈرن دی ضرورت کوئی نہیں ڈر پتہ کی ہوندا ہے ڈر اے ہوندا ہے اگلے پاسے رشتہ ویکھن چلے ہاں تے جے انہاں نوں پتہ لگ جائے ساڈا منڈا سگٹاں وی پیندا ہے ہورے ہووے یا نہ ہووے اللہ کہندے نے اللہ تخافو گل سمجھ آ رہی جے مینوں لگدا ہے میری گل تانوں سمجھ نہیں آ رہی چوری صاحب گل سمجھ آ رہی اللہ تخافو فرشتے آندے نے اوے حوراں دیو لاڑیو آ جاؤ حوراں دیو لاڑیو آ جاؤ اللہ تخافو تانوں ڈرن دیاں ضرورتاں نہیں ولا تحزنوا تانوں غم کرن دیاں ضرورتاں وی نہیں تے غم پتہ کی ہوندا ہے بندہ جدو رزلٹ دا ٹائم ہوئے نا تے بندہ پریشان ہوندا ہے سٹوڈنٹ کہندا ہے کاری جی حافظ جی دعا کرو رزلٹ چنگا آ جائے میں کیا تو چنگا کام کیتا ہوئے گا تے رزلٹ آپ ہی چنگا آ جائے گا آندہ پیپر سارا کیتا ہے پر مینوں لگتا مروزی بھی مار پہ جانی ہے میں کیا ہو کہ میں آندہ ہے سوال کوئی سی نشان کیتے لا دیتا ہے دعا کرو چیک کر جیڑا ہے میرا پیپر چیک کرے تے انہوں نیند آ جائے میرا پیپر چیک کرے سمجھے
میرا پیپر چیک کرے سمجھے میں پاس ہو جا، غم لگا ہے، پریشانی لگی ہے، بے چینی لگی ہے، متقی دنیا تو جا رہا ہے، غم دا عالم ہے۔ فرشتے کہندے نے اللہ تخافوا ولا تحزنوا، تینوں ڈرن دی ضرورت بھی کوئی نہیں، تینوں غم کرن دی بھی ضرورت نہیں، پیچھے جو تو کر آیا جویں دی بھی کیتی آ رب اے دے تے راضی ہے۔ ابشروا بالجنہ التی کنتم توعدون، اللہ نے تانوں جنت دیاں بشارتاں دے دتیاں نے، او جنت جدا تواڈے نال وعدہ کیتا گیا ہے۔ ایک اور مقام قرآن دا ایتھے اللہ نے آکھیا استقامت والے نے، اگلا مقام 30ویں پارے دے اندر ہے، اللہ پاک اعلان کر دے نے یا ایتھا النفس المطمئنہ، ایتھے اللہ نے مطمئن نفس آکھیا، اے نفوس مطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ، آئیے میرے نال چلیے، تو انہوں پریشان ہون دی ضرورت کوئی نہیں، اللہ پاک نے تو آڈے تے راضی ہو چکے نے، تسی اللہ تے راضی، اللہ تو آڈے تے راضی، ارجعی الی ربک راضیۃ مرضیۃ فادخلی فی عبادی، آؤ آج اللہ دے بندے اندر داخل ہو جاؤ، اللہ دے بندے کتھے نے، فادخلی فی عبادی وادخلی جنتی، اللہ دے بندے جنت اندر نے، رب جنت عطا کر رہا ہے، اور جنت کیسی جنت ہے؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنت کیویں دی جنت ہے، جنت دے نظارے کیسے نظارے نے، اے تھکیا ٹوٹیا اے دنیا دے تانے سن کے آیا، اے دنیا دیاں تکلیفاں برداشت کر کے آیا، انہیں دنیا تے رہ کے اللہ نو راضی کیتا، نمازاں دی پابندی کیتی، انہیں دنیا تے رہ کے ٹھنڈے پانی دی پرواہ نہ کیتی، گرم دی پرواہ نہ کیتی، جون جولائی دے روزے آئے تے رکھے، دسمبر دے اندر نمازاں پڑھیاں، انہیں اپنیاں پہناں دے حق مارے نہیں، انہیں کسے دے حق تے غبن کیتا نہیں، سارے آندے حقوق دے کے آیا ہے، غربت دی زندگی کٹ کے آیا ہے، غریبی دی زندگی کٹ کے آیا ہے، اللہ کہن گے میرا تھکیا بندہ آیا، میرا لاچار بندہ آیا، اینو برادری بھی تانے مار دیئے، شریک بھی تانے مار دے نے، رشتہ دار بھی گلہ کر دے نے، سارے اے دے تے ناراض نے، وجہ کیے اینو اپنے نفع دا پتہ کوئی نہیں، اینو اپنے نقصان دا پتہ کوئی نہیں، سارے کہیں دے نے دیکھو کیویں دا بندہ ہے، مسیح تے مولویاں دیاں گلاں وچ آیا ہے، مولوی آپ وڈیاں وڈیاں گڈیاں تے پھر دے نہیں، تے مولویاں دیاں گلاں وچ آ کے انہیں بیمے دے پیسے واپس کر دیتے ہیں، مولویاں دیاں گلاں چ آیا ہے، ویکھے نے پنڈوں بھر اب 10 مرلے دا پلاٹ بڑیا سی شام لاٹ، انہیں اوتھوں بھی قبضہ چھاڑ دیتا ہے، راتی مولوی تقریر جو کر کے گیا حق چھاڑ دیو، مر جائے گا مولویاں پیچھے لگ کے، تے آندہ پرواہ کوئی نہیں، فکر کرن دی ضرورت کوئی نہیں، لاچاری دے اندر پریشانی دے اندر بے بسی دی زندگی گزاری، لیکن کدے اللہ دا شکوہ نہیں کیتا، رب دیاں شکایتاں نہیں کیتیاں، کدے حرام پاسے جان دی کوشش نہیں کیتی، رب تو علاوہ کسے کوڑوں منگیا نہیں، روزیاں وچ چوڑیاں چکیاں نے تے کدے واسطے،
ਝੋਲੀਆਂ ਚੁੱਕੀਆਂ ਨੇ ਤੇ ਕਿਦੇ ਅੱਗੇ ਅੱਲਾ ਅੱਗੇ ਝੋਲੀਆਂ ਚੁੱਕਦਾ ਆਪਣੇ ਕਾਰਡ ਦਾ ਨੰਬਰ ਚੁੱਕ ਕੇ ਤੇ ਮੋਬਾਈਲਾਂ ਤੇ ਮਾਰਦਾ ਨਹੀਂ ਫਿਰਦਾ ਪਤਾ ਕਰੋ ਬੇਬੀ ਬੀਬੀ ਮੁਹਤ ਆਟਾ ਪਈ ਦਿੰਦੀ ਹੈ ਸਾਡਾ ਵੀ ਨਿਕਲਿਆ ਕਿ ਨਹੀਂ ਮੁੱਤਕੀ ਜਿਹੜਾ ਹੁੰਦਾ ਉਹਦੀ ਤੇ ਰੱਬ ਨਾਲ ਲੱਗ ਜਾਂਦੀ ਹੈ ਉਹ ਨਾ ਫਿਰ ਕਿਸੇ ਬੀਬੀ ਵੱਲ ਵੇਂਦਾ ਨਾ ਕਿਸੇ ਬੀਬੇ ਵੱਲ ਵੇਂਦਾ ਉਹ ਅੱਲਾ ਨੂੰ ਵੇਖਦਾ ਹੈ ਸੁੱਕੀਆਂ ਖਾ ਕੇ ਰੋਜ਼ੇ ਰੱਖ ਲੈ ਪਰਵਾਹ ਨਹੀਂ ਕੰਮ ਥੋੜਾ ਕਰ ਲਿਆ ਰੋਜ਼ਾ ਨਹੀਂ ਛੱਡਿਆ ਅੱਲਾ ਜਾਣਦਾ ਕਈ ਬੰਦੇ ਰੋਜ਼ਿਆਂ ਦਾ ਮਹੀਨਾ ਪਤਾ ਕਿਉਂ ਗੁਜ਼ਾਰਦੇ ਨੇ ਇਹਦੇ ਬਾਅਦ ਵਿੱਚ ਈਦ ਆਉਂਦੀ ਹੈ ਇਹਦੇ ਬਾਅਦ ਵਿੱਚ ਕੀ ਆਉਂਦੀ ਹੈ ਈਦ ਆਉਂਦੀ ਹੈ ਬਾਬਾ ਜੀ ਕਿਸੇ ਨੂੰ ਵੀ ਪੁੱਛੋ ਨਾ ਤੁਸੀਂ ਉਹਨੂੰ ਆਖੋ ਇਹ ਰੋਜ਼ਾ ਨਹੀਂ ਰੱਖਿਆ ਰੋਜ਼ਾ ਨਹੀਂ ਰੱਖਦਾ ਆਂਦਾ ਕਾਰੀ ਸਾਹਿਬ ਆਖਰੀ ਅਸ਼ਰਾ ਸ਼ੁਰੂ ਹੋ ਗਿਆ ਅਜੇ ਸੂਟ ਵੀ ਲੈਣੇ ਨੇ ਸੂਟ ਸਵਾਣੇ ਨੇ ਕਾਰੀ ਜੀ ਤੁਹਾਨੂੰ ਤੇ ਤੁਹਾਡੀ ਮਸੀਤ ਵਾਲੇ 8-10 ਸੂਟ ਦੇ ਦਿੱਤੇ ਨੇ ਮੈਂ ਤੇ ਖਰੀਦ ਕੇ ਪਾਉਣੇ ਨੇ ਤੇ ਈਦ ਤੇ ਸੂਟ ਨਾ ਪਾਏ ਤੇ ਈਦ ਕਿਵੇਂ ਦੀ ਲਈਸਲ ਈਦ ਲਿਮਨ ਲਬਸਲ ਜਦੀਦ ਕਿਸੇ ਨੇ ਆਖਿਆ ਈਦ ਉਹਦੀ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਨਵੇਂ ਕੱਪੜੇ ਪਾਵੇ ਪੁਰਾਣੇ ਪਾ ਕੇ ਈਦ ਦੀ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹ ਲਵੇ ਰੱਬ ਕਬੂਲ ਕਰ ਲਵੇਗਾ ਜੇ ਮੌਲਵੀ ਤੈਨੂੰ ਈਦਗਾਹ ਵਿੱਚੋਂ ਨਵਿਆਂ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਨਾ ਕੱਢੇ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਾ ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਕਦੇ ਨਹੀਂ ਕੱਢੇਗਾ ਉਹ ਤੇ ਤਕਵਾ ਵੇਖਦਾ ਹੈ ਉਹ ਤੇ ਪਰਹੇਜ਼गारी ਵੇਖਦਾ ਹੈ आइए गौर कीजिए ईद पुराने पाके भी लंघ जानी जे लेकिन अगर ईद बगैर रोज़ियां दे कीती ते ईद नहीं जे ईद का ना की रख दसो मिल के ईद उल लगता भाई नूं पता बकाया किसी नूं नहीं पता ईद का ना की है ईद उल फितर ते ईद उल फितर आई बगैर रोज़ियां तो ईद की नमाज पढ़ी तो कहदी ईद उल फितर ते ईद उल फितर आई रोज़े रख के ईद की नमाज पढ़ी ते ईद की नमाज दे विच पढ़ के ते ए तहैया कर लिया रमज़ान की 150 नमाज ते एक ईद की नमाज काफ़ी है हुण फिर मसीते मौलवी नूं साल बाद ही मिलांगे ते काम ये भी चंगा नहीं 2 रकात नमाज ईद उल फितर खा लिया सेवियां ते नमाज रोज़े दा लथा फिकर ये भी गल चंगी नहीं गल केड़ी चंगी है मुत्तकीन इस्तकामत इख्तियार करते हैं और इस्तकामत की है फरिश्ते आके कहते ने तेनू खम करन दियां जरूरतां नहीं डरन दियां जरूरतां नहीं अल्लाह ने तेनू जन्नत अता कीती है और जन्नत किवें दी जन्नत है परेशानी दे अंदर जिंदगी गुजर गई अल्लाह कहणगे इंज करो इन्हें पुराने कपड़े पाके कई बारी ईदां पढ़ियां परवाह नहीं कीती इनू अज जन्नत दी सैर करवा के ले आओ इनू जन्नत दा गोता दवा के ले आओ निकी जी चक्री जन्नत दिलाई है वापस आवेगा अल्लाह कहणगे आइए किवें आए हो दसो दुनिया किवें दी गुजार के आया है ते आखेगा अल्लाह की पुछदे हो अल्लाह कहणगे और दुनिया दे अंदर गम वेखे आई इत्थे गमां नूं रोने आ ना दुखा नूं रोने आ उथे अल्लाह ने जन्नत दा एक गेड़ा कढ़ाउणा ते बंदे ने कहना मालका तू दुख पुछना गम पुछना परेशानियां पुछना मैनू तेरी किबरियाई दी कसम है मैं दुनिया दे उत्ते जिंदगी गुजार के आया ना मैं अपनी जिंदगी दे अंदर कोई गम वेखिया ना कोई सदमा वेखिया है एक जन्नत दा चक्कर लाया है अल्लाह ने सारे गम भुला दिते ने और केड़ी जन्नत है अल्लाह का कुरान ऐलान फरमा रहा है थके हुए आए ने टुटे आए ने रब नूं मना के आए ने मुत्तकी आए ने परहेजगार आए ने
تے جنت دے دروازے تے آ کے کھلو گئے نے وسیق الذین اتقوا ربهم الی الجنت زمرا متقین آ رہے نے گروہ دے گروہ آ رہے نے جماعتاں دیاں جماعتاں آ رہے نے جنت دی طرف آ رہے نے جنت دے دروازے تے پہنچ دے نے حتی اذا جاؤہا وفتحت ابوابہا اے تھکے آئے جنت دے دروازے تے پہنچ دے نے جنت دے بوئے تے پہنچ دے نے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جنت دے گیٹ دا منظر بیان کیتا ہے ایک میرے تیرے پاکستان اندر بھی بہشتی دروازہ موجود ہے لوگ بہشتی دروازہ ٹاپ دے رہے نا تیان دے نے بہشتی دروازہ ننگ کے آئے ہیں اے دنیا دی بہشتے اے تھے پل ساڑیاں دے پہرے نے کنہ دے پہرے نے پل ساڑیاں دے تے جنت دے گیٹ دا اے جنت دا دروازہ اے گیٹ کھلوان دے شہر دا ڈی سی اور ہر سال تسی اخباراں تے پڑھ دے ہو او گیٹ دے مالک ڈی سی نہ لڑ دے نے ریٹ ودا تے گیٹ کھولاں گے ریٹ ودا تے گیٹ پھر کھلے گا اور ریٹ ودا کے گیٹ کھولاں گے گیٹ کھول دا ہے بندے گیٹ ننگ دے نے ادھر جنت دا گیٹ ہے ادھر کیڑا گیٹ ہے جنت دا گیٹ کھول جاوے گا جنت دے گیٹ تے اللہ کرے اللہ سانو سارے آنو جنت دے گیٹ تے لے جاوے جنت دے گیٹ تے لے جاوے جنت دے گیٹ تو جنت دا داخلہ مینوں تینوں عطا کر دوے او کیویں دی جنت ہے جنت دا گیٹ کیسا گیٹ ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا 8 گیٹ نے جنت دے 8 گیٹ نے جنت دے میدان معاشر دے اندر جنتیاں دیاں 120 صفاں ہون گیاں کنیاں صفاں 120 صفاں ہون گیاں اینا بچوں 80 صفاں میری امت دیاں ہون گیاں میں اینج کر کے امت نو نال لواں گا السابقون الاولون اے پہلے جڑے نے پہلا گروپ میرے نال جنت اندر جائے گا اور جنت دا گیٹ اے دا درمیانی رقبہ اینا کھلا ہے حدیث پاک دے الفاظ نے ایک تیز رفتار گھوڑ سوار اپنا سواری نو پجاوندا رہے 500 سال تک گھوڑا دوڑائے اے دی ایک پاسے تو لے کے دوجی چوکھڑ تک اے جنت دا درمیانی دروازے دا فاصلہ 500 سال اندر بھی طے نہیں ہوئے گا ایڈا بڑا دروازہ ہے اس دروازے تو جنتیاں گزرنا ہے تے جنت در دروازے تے آمینہ دے لال علیہ السلام نے پہنچنا ہے دروازے تے دستک دیں گے دربان پوچھے گا کون آیا دروازہ کون کھڑکارے آئے تے میرے پاک پیغمبر علیہ السلام کہیں دے رہے میں کہاں گا میں محمد صلی اللہ علیہ وسلم تے آمینہ دا جایا تے جلدی دروازہ جنت کھولو تے جلدی دروازہ جنت کھولو آج میں امت نال لے آیا جنت دا گیٹ کھلے گا فرشتے کہن گے قال لهم خزانتهم سلام علیکم تو آٹے تے سلامتی ہوئے جیڑی جنت دا ہوکا آل حدیث لوندا ہے جیڑی جنت دا ہوکا مرکزی جمعیت اہل حدیث دا اے ادنا جیا کارکن تے سپاہی گلی لارے آئے جیڑی جنت وال اسی آمینہ دلال علیہ السلام دی پیروی اندر بلا رہے ہیں اس جنت دے اتے پیرے
پیرے ہونگے تے نوری ملائکہ دے پیرے ہونگے تے او آکھنگے سلام علیکم سلام علیکم تے جیڑی جنت وال تسی بلان دے ہو او پاک پتن والی جنت ہے اس بہشتی موری وچوں جیڑا ننگ دائے اتے پاکستان دی پولیس دے پیرے لگے نے اوتھے اعلان ہندائے سلام علیکم تے ایتھے اعلان ہندائے آؤ عاشقو ڈانگن علیکم ڈانگن علیکم اوتھے ہندائے اوتھے ہوئے گا اس واسطے میں دعوت دینا چاہنا چھاٹ دیو گے نا موریاں تے دروازے آنو آؤ اس دروازے دی فکر کیجئے جیڑا دروازہ جنت دا دروازہ ہے جیڑا دروازہ کسے ڈی سی نے نہیں کھلانا جیڑا دروازہ کسے جناب عوام دے پیسے تے پلن والے پیر نے نہیں کھلانا کسے گدی نشین نے نہیں کھلانا جیڑا جنت دا دروازہ کھلانا ہے تے آمینہ دے لال علیہ السلام نے کھلانا ہے تے فرشتیاں کہنا ہے سلام علیکم طبتم فادخلوها خالدین آ جاؤ جنت دے اندر آ جاؤ پریشان ہون دیاں لوڑا نہیں فکر مند ہون دیاں ضرورتاں نہیں اللہ نے ایک دن واسطے اے عیش و آرام تو انو عطا نہیں کیتے اللہ نے تو انو جنت ہمیشہ واسطے دے دیتی ہے جاؤ ہن تو انو اس جنت وچوں کڈن والا بہشتی موری ننگیے تے اگلے آندے نے جلدی جلدی ویلی کرو تاڑا لاؤنا ہے جلدی جلدی ویلا کرو کی کرنا ہے تاڑا لاؤنا ہے اسی اس پاسے جاندے ہی نہیں اسی جاننے ہیں تے اس پاسے جاننے ہیں جتھے جاواں گے تے فرشتیاں کہنا ہن آ گئے ہو ہن واپس جانا ایک اور قرآن دا مقام سنو گے ان للمتقین مفازا گلاں متقیاں دیاں گلاں تقوی والیاں دیاں ان للمتقین مفازا تھک گئے بھوکے رہ کے تھک گئے تیسے رہ کے تھک گئے نمازاں پڑھ کے تھک گئے اسی عمل کر کے تھک گئے ہن تھکاوٹ دے بعد اللہ تھکاوٹاں دور فرمان لگے نے ان للمتقین مفازا متقین واسطے کامیابی حدائق وعنابا وکواعب ترابا وکأسا دہاقا ایتے انگوراں تے کھجوراں دے باغ نے چھلک دے جام نے ہم عمر بیویاں اللہ نے عطا کر دیتیاں نے آؤ پھر گل ٹور پئیے تے سنا دیاں کیسیاں ہم عمر بیویاں اللہ عطا کرے گا جے ایتھوں والی نیک ہوئی تے نال اوتھے بھی ہوئے گی دعا کرو اللہ ساڑھے گھراں چ جتھے جتھے جننے بھی جوڑے نے ساریاں دے آپس وچ پیار محبت مزید قائم فرمائے اللہ جاندہ ہے کئی بڈی نو ویکھنا گوارا نہیں کرتے کی آندے نے پنجابی وچ آندے نے بچے اپنے سونے لگ دے نے بڈی پرائی سونی لگ دیئے میں کیا حیا نہیں ہوندی غیرت نہیں ہوندی ایک گل کر دے ہیں کہ پرائیاں سونیاں لگ دیاں نے اور محبتاں اپنیاں نال کریا کرو پیکج نہ لایا کرو راتی اور پیکج دی جگہ تے اپنیاں نال گلاں کریا کرو اور اینا منڈیاں نو 18 سالہ دا ہو جائے اے نہ آکھیا کرو نوکری لوانا ہے اے نہ آکھیا کرو انہوں بیانا ہے کی کرنا ہے اور بولو اور بیانا ہے بیاہ دیو انہوں ٹیم ہو ٹیم مصروف ہو جان محبتاں ہو جان اللہ ہر گھر چ محبتاں پیدا کرے ایک مینوں آندا ہے آپ جی جنت وچ جاواں گے
تے بڑھیاں کتے ہون گیاں؟ میں آکھیا نیک ہون گیاں جیڑیاں ہوراں تہانوں رب نے دینیاں نے، اونا ہوراں دیاں سردار ہون گیاں۔ آندا بھجی جان نہیں چھوڑ سکتی۔ میں خیر آندا بھجی ایتھے پانڈے دھو کے اکے ہیں تے اوتھے بھی ایہو کچھ ہی کرنا پے گا۔ گل تے نہ بدلی۔ آئیے میریو ماں بہنوں بیٹیوں، تواڈے واسطے بھی پیغام دے جاواں، اپنے شوہراں پریشان نہ کریا کرو، اپنے خاندانوں پریشان نہ کریا کرو۔ نبی پاک نے فرمایا دنیا دے اُتے جدوں کوئی نیک بندہ او دی بیوی اونوں پریشان کر دیے، جنت دے اندر او دی جیڑی بیوی اللہ نے جنت وچ رکھی ہے زبان حال نال کہندی تیرے کول پرونا ہے کیوں پریشان کرنی ہے؟ تے بندیاں نوں ہی آکھاں گا تسی بھی ایویں گھر وچ جلاد بن کے نہ پھریا کرو، محبت کریا کرو، محبت، پیار، اتفاق، سلوک، تے قیامت والے دن دعا نوں اللہ جنت وچ اکٹھیاں کردا ہے۔ اور چاہیے جو ساتھ اپنی لگے نہیں بولو آمین، اللہ اکٹھیاں کرتے ہیں۔ ہم عمر ہون گیاں تے اللہ عطا کرے گا۔ سب تو ادنا درجے والا جنتی جڑا ہے نا انہوں 2 بیویاں دینیاں اللہ پاک نے۔ کنیاں دینیاں نے؟ 2۔ تے اے ویکھے گا، ایک نو ویکھے گا ویندیاں 70 سال کڑ چھڑے گا۔ ویکھن چی کنے سال؟ 70 سال کڑ چھڑے گا۔ دوجی مگروں موڈے تے ہاتھ رکھ کے آکھے گی اللہ والے ہوئی نو ہی ویکھی جانا جی، اسی بھی تواڈے واسطے بنے ہیں۔ دعا کرو اللہ سانو جنت دے۔ اوے ہن تے خوش ہو جاؤ، اللہ سانو جنت عطا فرمائے۔ اچھی آکھو ذرا آمین۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تے اللہ نے قرآن نازل فرمایا، اللہ کہندے نے جنت دے اندر ہون گے، جنت دے اندر کامیابیاں اینا واسطے باغات، اینا واسطے انواع و اقسام دے کھانے، وَكَأْسًا دِهَاقًا چھلک دے جام ہون گے، لَا يَسْمَعُونَ فِيهَا لَغْوًا وَلَا كِذَّابًا۔ جنت اندر گالی گلوچ نہیں ہوئے گی، جنت اندر تانے نہیں ہون گے، جنت اندر غیبتاں نہیں ہون گیاں، جنت اندر گندیاں باتاں فحش گوئی نہیں ہوئے گی، بےہودہ باتاں نہیں ہون گیاں، اوتھے جناب مندے بول نہیں ہون گے۔ جنت اندر جنتی جیڑی بھی گل کرن گے چنگی گل کرن گے، جیڑی بھی گل کرن گے چنگی گل کرن گے۔ دعا کرو اللہ اس فقیر دا ایتھے حاضر ہونا قبول فرمائے، تے جویں ایتھے اودے گھر اندر پاک گھر اندر اسی جمع ہاں، اللہ ایویں ہی سانو اپنے پاک جنت اندر جمع فرمائے۔ اللہ رمضان المبارک دے گزارے ایام سانو انہاں دے سلے اسی نہیں کہندے، اسی بڑیاں کمائیاں کیتیاں نے، گناہ گار ہاں، خطا کار ہاں، کمیاں کمزوریاں خامیاں ساڑے اندر نے۔ دعا کرو اللہ انہاں نو معاف فرمائے تے اپنی شیان شان سانو اجر عطا فرمائے۔